لاہور چیمبر آف کامرس دے الیکشن نیڑے آندیاں ہی لاہور دی تاجر برادری وچ الیکشن دی گہما گہمی اپنے عروج تے پہنچ گئی۔ شالمی مارکیٹ دے تاجر رہنماواں دے گروپ پیاف فاؤنڈر الائنس نے شالمی دیاں گلیاں وچ اپنی بھرپور طاقت دا مظاہرہ کیتا۔ پیاف فاؤنڈر الائنس دے تاجر رہنما بازار وچ نکلے تے دکانداراں نے اوہناں دا بھرواں استقبال کیتا۔ ہر دکاندار پیاف فاؤنڈر دے رہنماواں نوں سر متھے تے رکھ رہیا سی، جیہنوں ویکھ کے لگدا اے کہ شالمی دے تاجراں دا پیاف فاؤنڈر الائنس الیکشن وچ چنگی لیڈ مارے گا۔ اج جیہڑا استقبال کیتا ہے شالمی دے تاجراں نے، میں سمجھدا کہ اج دا فیصلہ دے دتا ہے کہ 24 تاریخ نوں اور 25 تاریخ نوں پیاف فاؤنڈر الائنس دی جت ہیگی ہے اور شالمی دے تمام تاجر دے، تمام جیہڑے چھوٹی بڑی ایسوسی ایشناں نیں، تمام جیہڑے اندر انجمن تاجران نیں، اوہناں نے اج ساڈے سٹال تے استقبال کیتا اور پھل اور پتیاں اور ہار اور ڈھول ڈھمکے اور گھوڑے اور جو جس طرح استقبال ہو سکدا سی، آتش بازی اور کیتی۔ اسیں ایہناں دا بہت شکر گزار ہاں۔ دکانداراں دا اپنے رہنماواں بارے آکھنا سی کہ اوہناں نوں اپنی قیادت تے بھرپور اعتماد اے، کیونکہ ایس قیادت نے پہلے وی تاجراں دے مسائل حل کیتے نیں تے آئندہ وی کرے گی۔ ایہناں دے نال سانوں بہت امید ہے کہ آئندہ چل کے تاجراں دے مسائل حل کرن گے اور ایہناں دی قیادت پہلے وی رہی ہے اور اسیں دیکھیا ہے کہ بالکل ایہناں نے بہترین کم کیتے نیں جی، تے انشاءاللہ نیکسٹ وی ساڈے مسائل حل کرن گے۔ جے تاجراں دے مسائل دی گل کریے تے تاجر رہنما اپنی برادری دے مسائل توں چنگی طرح واقف نیں تے اپنے مسائل حل کرن لئی پراعتماد وی نیں۔ ٹریفک دا بڑا شدید مسئلہ ہے اور ایہہ ٹریفک دا مسئلہ اوس ویلے حل ہوئے گا جس وقت تسیں پارکنگ پلازہ دیو گے۔ تسیں ارباں روپے ٹیکس اکٹھا کردے او، ٹیڈی پیسہ تسیں لاندے نہیں تاجراں دے اتے، تے فیر ظاہر مسائل تے ہے نا۔ ایہہ تے تہانوں میں اک نشاندہی کیتی ہے۔ میں جس طرح پہلے کہیا کہ مثالستان ہے، اوس توں علاوہ ٹیکس دے بے شمار مسائل نیں، کوئی حکومت نہیں دیکھدی اور نہ سندی۔ اوہدی وجہ ہے کہ نمائندے منتخب نہیں اگے تک آندے۔ ایہہ میرے تیرے چاچے مامے اگے آ جاندے نیں، باقی پچھے رہ جاندے نیں۔ اوہدی وجہ ہوندی ہے کہ اوہی اگے آندے نیں تے اوہی گلاں کردے نیں جیہڑیاں اوہناں دیاں فائدے چ۔ جنے وی مسائل نیں تاجراں دے، انشاءاللہ اچھے طریقے دے نال، احسن طریقے نال حل کیتے جان گے۔ انشاءاللہ گورنمنٹ تک اپنی آواز پہنچائی جائے گی چھوٹے تاجراں دی۔ شالمی وچ تاجراں دے پیاف فاؤنڈر الائنس دی انٹری تے بڑی دھماکے دار سی، پر جت ہار دا فیصلہ تے لاہور چیمبر آف کامرس دے ستمبر دے آخری ہفتے وچ ہون والے الیکشناں توں بعد ہی سامنے آئے گا۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔